الأرزاق والآجال نسلم ونصلي على سيد الكمال شهادة أن لا إله إلا الله وحده ذو الجلال والإكرام ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام الكائنات عبد ونبيه ورسوله الكريم صلى الله تعالى عليه وسلم تسليما وتعظيما ونشهد أن من هو سند الورى هاديا شافعا ساقيا رفيعا من الخلق عند الله شفيقا ورفيقا وطبيبا ساد الورى قادة الحق وسيادة وقيادة وإمامة بالحق معصومنا ومخدومنا ومخدوم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد الحمد لله أولا وآخرا وكاملا
شاكرا والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد صل على بجدك محمد صل على بجدك محمد صل على بوصفك محمد بصفاتك محمد. اللهم صل على محمد بنظرنا محمد بحضرنا محمد بسفرنا محمد بعملنا محمد بأعمالنا محمد أنورنا محمد وأجدرنا محمد وأفضلنا محمد أشرفنا محمد. اللهم صل على محمد أزرفنا محمد أطهرنا محمد سعدنا محمد وأطببنا محمد وأحلمنا محمد وأقوانا محمد وأولانا محمد ومولانا محمد أعلانا محمد وأرفعنا محمد. صل على محمد وعلى آل محمد وأهل محمد آل محمد آل محمد کال محمد جلال جمال بخت اقبال محمد. اللهم صل على محمد نظم نظام محمد انعام محمد اکرام محمد احترام محمد انصرام محمد. صل على انتظام محمد انتقال محمد ارتحال محمد اشتمال محمد. صل على محمد رفقنا محمد رفیقنا محمد شفقنا محمد شفیقنا محمد وعظیمنا محمد وکریمنا محمد وامیننا محمد امیننا عظیمنا کریمنا جبیننا محمد وسیمنا محمد وجیہنا محمد وجہنا محمد صدرنا محمد اجرنا محمد اجلنا محمد عجبنا محمد لطفنا محمد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. قابل صد احترام عزیز دوستو بزرگوں بھائیوں محض مسلم مخلص موحد بھائیوں السلام علیکم. اللہ جل جلالہ دا بے حد و حساب شکر جس ذات ذوالجلال والکمال اور لجپال نے
زندگی وچ پھر ایک مرتبہ اپنے مقدس دین دی خاطر چند گھڑیاں واسطے مل بیٹھن دی توفیق عنایت فرمائی۔ دعا ہے کہ اللہ میرا اور تہاڈا ایتھے مل بیٹھنا میرے واسطے اور تہاڈے واسطے ذریعہ نجات بنا دے۔ دنیا دی اس عارضی زندگی وچ اور دنیا دے اس عارضی جہان وچ رہن والا ہر چھوٹا بڑا انسان اپنے دل دماغ دے اندر کئی قسم دیاں خواہشاں تے امنگاں تے تمنا رکھدا ہوندا ہے، مگر اللہ پاک نے قرآن مقدس دے اندر اے بات ظاہر فرما دیتی کہ بحیثیت مخلوق ہون دے بحیثیت مملوک ہون دے تساں دل وچ تمنا کر تا سکدے ہو، مگر تہاڈی تمنا تے امید نو توڑ پہنچاون والی صرف ہکا ذات ہے۔ تمنا میں کراں یا تو کرے، کوئی چھوٹا کرے یا وڈا کرے، پیر کرے مرید کرے امیر کرے غریب کرے، حتیٰ کہ اللہ دا رسول بھی تمنا کرے، او دا منن والا کوئی صحابی ساتھی امتی تمنا کرے، تمنا کرن دا تا اللہ نے ساریاں نو اختیار دے دیتا ہے کہ اپنے دل وچ خواہش رکھ، اپنے دل وچ تمنا رکھ، امنگ رکھ، تڑپ رکھ، ذوق رکھ، شوق رکھ، مگر اللہ فرماتا ہے نال اے بھی ایمان رکھی، اے ضروری نہیں کہ تیری تمنا دے مطابق کام ہوئے، اے ضروری سمجھ کہ او دی منشا دے مطابق کام ہو سی۔ بعض اوقات بندے دی منشا کچھ ہور ہوندی ہے تے رب دی مرضی کچھ اور ہوندی ہے، اس واسطے بندے دی تمنا دے مطابق کام ہونا کوئی ضروری وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ دے ولیاں ہی تمنا کیتیاں ہن، اللہ دے نبیاں ہی تمنا کیتیاں ہن، نبیاں دے منن والیاں بھی کیتیاں، ولیاں دے منن والیاں ہی کیتیاں، مگر اللہ دا قرآن شاہد ہے اور گواہ ہے اس بات دا کہ گل اوہا بڑی ہے جڑی اس مالک دی اپنی مرضی تے تمنا ہے۔ مالک دی مرضی تو بغیر کسے دا کچھ بھی نہیں بڑھیا۔ خواہشاں رکھن والے ہزارہ لوگ دنیا تو گزر گئے اور اگاں بھی جا کے گزر جاسن، مگر ہو سی اوہ کام جڑا اللہ دی مرضی چو سی۔ ہن ایک مائی ہے اس دی دل لے تمنا ہے، اور ایک مرد ہے اس دے دل چ اپنی تمنا ہے۔ حضرت عمران تے حضرت میحنہ توجہ ہے، نیک گھرانہ ہے، اللہ دا ولی گھرانہ ہے، پسندیدہ محبوب ترین گھرانہ ہے۔ میحنہ دے دل لے تمنا پیدا ہو گئی، اس اپنی تمنا اپنے مالک دے سامنے رکھ دیتی، رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ تساں جاگ دے پے ہو، لگدا انج موئے پے ہو، تساں انج جاگو جو پتہ لگے جیندے پے ہو، چونکہ واز ہوندا ہے جیندیاں نو، قبرستان وچ واز نہیں کریندا، جیندیاں نو واز کریندا ہے۔ جاگ دے پے ہو، آکھو سبحان اللہ، تھوڑا جا اگے ہو، پچھلی جگہ خالی چھوڑ دیو، پیچھے جے وڈی مخلوق آونی ہے انہاں نو ٹکانا دیو تھوڑا جہا، اگلی جگہ خالی پئی ہے تو ساں پیچھے پیچھے پہ مرس دیو، بالکل قریب قریب آ جاؤ، اگلی جگہ بالکل جتنی بھی ہے ساری پر کر دیو، پچھلی جگہ خالی چھوڑ دیو۔
اللہ اکبر کبیرہ ولہ الحمد کثیرہ۔ اچھا بھی گل سمجھ آندی پئی ہے تو سما سارے بزرگاں نو آکھو نا سبحان اللہ۔ مائی حنا حضرت عمران دی بیوی، عمران بھی نیک تے صالح بندہ، مائی حنا بھی نیک اللہ دین عابدہ زاہدہ شاکرہ صابرہ سائمہ، ہر لحاظ نال نیک تے متقی تے پرہیزگار اللہ دے دربار وچ۔ او دے دل وچ خیال آ گیا ہے، او خیال تے تمنا تے امنگ تے تڑپ تے ذوق اپنا شوق اپنے اللہ نو دس بیٹھی تے کیا دی رب انی نظرت لک ما فی بطنی محررا، اے میرا پروردگارا میرا مالک مختارا، میرے دل دی تمنا ہے، توجہ ہے، میرے دل دی تمنا ہے وہ میرا پروردگارا جو میں کو پتر دیویا، او میں اپنا بچنا تیرے نا تے آزاد کر دیوا، تیرے گھر دا خادم بنا دے، بیت المقدس دی خدمت کرن والا ہویا، جھاڑو دے والا ہویا، صفائیاں کرن والا ہویا، صفا بچھاون والا ہویا، تا میرے دل دی تمنا پوری تھی ونیا، میری خواہش پوری ہو ونیا۔ نیک تمنا کیتی اس سونی تمنا کیتی اس کے اللہ پتر دے، اپنے واسطے میں کوئی نہیں منگدی پئی جو میں انہوں میں نوکر بناواں، انہوں نوکریاں دلواواں، او دیاں تنخواہاں تے او دیاں مزدوریاں کیتیاں یا میں کھاواں۔ اللہ میرے دل دی اے تمنا کوئی نہیں جو میں کو پانی بھر کے پلاویا، اے میری تمنا کوئی نہیں مزدوریاں کر کے میرا گھر سنبھالیا، کوئی نہ وہ میرا پروردگارا میرے دل دی تمنا ایویں انی نظرت لک ما فی بطنی محررا، میرے دل دی تمنا ایویں میں نظر منے دی پھیاں، اللہ میری نظر ایویں جے میں کو پتر چڑے وے تے تیرے گھر دا میں آزاد کر دے سا، انہوں تیرے گھر دا میں خادم بنا دے سا، تے میرا اللہ جڑی میں تمنا کر رہی ہاں تے جڑی میں دل وچ خواہش رکھ رہی ہاں، فتقبل منی میرے طرف انہوں قبول چا کر، چونکہ قبول کرن والا تو ہے، انکا انت السمیع العلیم، انہوں سنن والا بھی تو ہے تے جانن والا بھی تو ہے، میں دل وچ کیڑے جذبات رکھی کھلیاں اس نو اور کوئی نہیں جاندا، نہ نبی جاندا نہ ولی جاندا، حتیٰ کہ دنیا دے کسے بندے نو میرے دل دے حال دا پتہ کوئی نہیں، میرے دل دیاں گھریاں بجھن والے تا تو آپ بجھن والے، تے جڑا کچھ میں زبان نال فریاد کر رہی ہاں، تمنا اپنی ظاہر کر رہی ہاں، انکا انت السمیع العلیم، میری زبان دیا فریاداں بھی تو سن دے تے میرے دل دیا مراداں بھی تو جان دے۔ مائی حنا نے اے تمنا کی تھی، اللہ دا کرنا ایسا ہویا کہ مائی صاحبہ نو حمل ہو گیا، اور مائی خوش ہو گئی ہے، حضرت عمران خوش ہے کہ پتر جمنا ہے، مائی حنا خوش ہے کہ انہیں سانو اللہ نے بچنا دیونا ہے، جدوں بچنا ڈہی پونا ہے اس لئے سانو ان کے تے اللہ دے گھر وچ چھوڑ دیونا ہے تے آزاد کر دیونا ہے، ساری زندگی دی امنگ تے تمنا پوری تھی ونجنی ہے، لیکن اللہ پاک فرمان دے چلدا رہا وقت، جب تک بچہ ماں دے پیٹ وچ ماں نو بھی پتہ کوئی نہیں، پیو نو بھی پتہ اتنا پتہ بھی کوئی نہیں کہ پیٹ چ بچی ہے کہ بچہ ہے، پیٹ چ جڑا بچہ ہے پورا ہے
یا ادھورا ہے، کالا ہے یا بھورا ہے، اس گل دا بھی پتہ کوئی نہیں۔ او خوشیاں منا رہے ہیں اپنے دل دے اندر، خوشیاں منا کے کہ واہ واہ کم بن گیا، ہونیا مدت پوری ہونی ہے تے سانو بچہ ڈہی پونے، ساڈا کم تھی پونے۔ او خوشیاں منا رہے ہیں، اللہ فرماتا ہے فلما وضعتها، جن ویلے وضع حمل دا ٹائم ہو گیا، بچہ پیدا ہون دا ویلا ہو گیا، جن ویلے وضع حمل ہو گیا، حنا دی گود وچ رکھیا گیا، اس ویلے حنا نو پتہ لگا اے تا پتر نہیں اے تا دھی جمی ہے۔ کہ جمی ہے؟ میں بیٹا منگے ہاتھ ہو، بولو نیک لوگاں دی تمنا کیا ہے کہ سانو کے شے ملے؟ بیٹا ملے۔ تے رب دی مرضی کے ہے؟ بیٹے دی۔ ہن تلویاں دی مرضی پوری ہوئی کہ اتلے دی ہوئی؟ بولو تلے کوئی نیک بندہ ہووے، کوئی چھوٹا ہووے، وڈا ہووے، نبی ہووے، نبی دے گھر والے ہوویں، عورتاں ہوویں، مرد ہوویں، عابد ہوویں، زاہد ہوویں، اللہ فرماتا ہے انہاں تلویاں دی گل نہیں بندی، گل اتوں بندی ہے۔ جب تک میں نہیں چاہندا تے میری مرضی نہ ہوئے اس ویلے تک کام نہیں بندا۔ او جڑے ویلے وضع عمل ہو گیا، مائی صاحبہ نو پتہ لگا او ہو یہ تا بچی جم پئی ہے، تے میں اللہ نو کیا آکھیا میں نو بیٹا رب انی وضعتها انسا۔ اس لئے مائی صاحبہ آکھن لگے اللہ سیاں میں تا تھی جمع بیٹھیاں، اتا بچی ہوئی ہے، بیٹی پیدا ہوئی ہے، تے میں تیرے کو نو بیٹا منگے آئی۔ اللہ فرماتا ہے فَاللَّهُ أَعْلَمُ بِمَا وَضَعَتْ، جیڑا کچھ تینو جمعہ ہے میں ڈاٹھا جاندہ مینو نہ دس۔ توانو پتہ تا ہون لگ گئے تا سانو توڑے منگن تو بھی پہلے پتہ ہاں جو تساں تھی منگنی ہے تے میں تو سب پتر مگڑے تے میں بیٹی دے بڑی ہے۔ اس گل دا فاللہ اعلم، اللہ ڈاٹھا جاندہ ہے، انہوں پہلے دا پتہ ہے۔ نبیاں ولیاں نو پیٹ دے پردیاں وچوں پتہ کوئی نہیں، تے میں نو بندیاں دے ارادے والے اندر والے پردے دا بھی پتہ ہوندہ ہے۔ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى۔ اللہ اکبر۔ راز او ہوندہ ہے، توجہ ہے جڑا چھپیا ہویا ہوئے، تے اخفا او ہوندہ ہے جڑا راز تو بھی پہلے ہوئے۔ راز او ہوندہ ہے جڑا بندہ دل چ ارادہ تک کیتی کھڑا ہے مگر زبان تے جے تونی ظاہر نہیں کیتا او اندر رکھی کھلے، اے راز ہوندہ ہے۔ اللہ فرماتا ہے اخفا، جڑا راز تے ارادہ تیرے دل چیجے پیدا نہیں ہویا میں تا انہوں بھی جاندہ۔ وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى۔ اساں تا ڈاٹھا جان دیاں، سارے معاملات نو ڈاٹھا جان دیاں، تینو کیڑی شے جمی اساں دا پورا پورا علم رکھیں دیاں۔ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ، آہنا جنی میں تینو بیٹی دیتی ہے، اگر اے دے زمانے دے جتنے پتر جمے پائیں لوگاں دے گھر او سارے کٹھے تھی ونجل تے تیری مریم دے شان دا مقابلہ کوئی نہیں کر سکتا۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مریم، اے او تیری بیٹی تیری گود وچے جیتا ناوی میں عرشہ تو آپ رکھیا،
تے میں عرشاں تو فیصلہ کیتا اس مریم دے بدن وچوں میں نبوت دا باغ لاونا ہے اے دے بدن وچوں پیدا ہونا ہے میرا عیسیٰ علی نبینا علیہ السلام عیسیٰ جیسے نبی نو اس بدن وچوں میں پیدا کرنا ہے اس وقت مریم دے شان دے نال دی کوئی شان کوئی نہیں اس وقت اللہ پاک نے دس دیتا ہنہ ارادہ تا کر سکتی ہے عمران اپنے دل تمنا تا رکھ سکدے مگر توڑے ارادے تے تمنا توڑ نہیں چڑھ سکدے جے تونی توڑ چڑھن والا آپ نہ چاہنے او کم او دی مرضی نال ہونا ہے او دے فیصلے نال ہونا ہے توڑی تمنا کرن نال گل بڑھنی توجہ ہے ایک قرآن کھول کے میرے خیال تو سنا ہوا نا آدھنا کہ بند قرآن نو ہر کوئی مننے تے کھلے قرآن نو کوئی مننے توجہ ہے فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ اللہ فرماندا ہے یہ قرآن میں نصیحت ہی بنائیے تے عبرت ہی بنائیے مگر اکھاں والے واسطے جنہ دیاں کہ ہوویں اکھاں ہوویں جی اے اکھاں نہ ہوویں تے کم از کم جڑیاں اللہ اندروں اکھاں لائیں او تا ہونیاں لازمی ہیں نا ایک کے ظاہری حق اکھ تے ایک کے باطنی اکھ بندہ باہروں اندھا ہوئے تا خیر ہے اندروں اندھا نہ ہوئے گل سمجھ آندی پئی ہے جڑا بندہ اندروں اندھا ہوندا ہے او دے بارے اللہ قرآن نے فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم میں او دے دل تے مہر مار دیتی او دے کناں تے مہر مار دیتی او دے اکھاں تے مہر مار دیتی تے جدے تے اللہ دی لعنت علی مہر لگ ونجے اس بندے نو قیامت دی صبح تک ہدایت نہیں مل سکتی آؤ تانوں کو قرآن کھول کے دساں توجہ ہے جے جاگو تا جاگ دے پیو بھائی اللہ دے پاک باز بندے حضرت عزیر علیہ السلام کون بولو تو صحیح حضرت عزیر علیہ السلام اللہ دا پاک باز بندہ ہے اللہ دا پیغمبر ہے وہ اپنے دور دے اندر تے اپنے زمانے دے اندر گزر دے پہن اور جس جگہ تو حضرت عزیر علیہ السلام گزر دے پہن او بستی بولو او بستی او اجڑ چکی ہے برباد ہو چکی ہے اجڑی پجڑی تے برباد قسم دی بستی وچوں حضرت عزیر علیہ السلام گزر دے پین تے حضرت عزیر علیہ السلام نے اپنے دل دے اندر ایک تمنا ظاہر کیتی کہ چھے ظاہر کیتی اپنے دل دے اندر ایک تمنا ظاہر کیتی اللہ پاک نے حضرت عزیر علیہ السلام دی اس تمنا دا ذکر قرآن پاک وچ کیتا ہے تیسرا پارا کتواں تلک الرسل اس پارا جی تو شروع ہوندہ ہے نا ابتدا دے اندر اس قرآن پاک دیا ان آیات تے گھر وچ جا کے غور بھی کرنا تے ترجمہ بھی دیکھ لینا جے اکھاں نال دیکھ سو دل نال سوچن دی کوشش کر سو سمجھن دی دماغ نال سوچن دی تے انشاءاللہ قرآن پاک رستہ تو انہوں آپے وکھا دے سی او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی ھذہ اللہ بعد موتها او کالذی مر علی قریۃ ایک اللہ دا بندہ بستی تو گزریا علاقے تو گزریا ایک آبادی وچوں گزریا جنی آبادی دی حالت ہوئی پی وہی خاویۃ علی عروشها اودیاں دیواراں اودیاں کدھاں ڈھے چکے یعنی او مکان سارے برباد ہو چکے مکین سارے مر چکے مکان اجڑ چکے حضرت عزیر علیہ السلام جی میں ویکھیا
کہ اتھے تا بڑی وسنیک تے آبادی آئی جو ایک کھنڈرات بڑے پین مکان تے کوٹھیاں بلڈگاں اتھے کوئی بندہ ٹردا پھردا جیندہ بندہ تا نظر ہی نہیں پیاندا ایوے کو چھتاں ڈھٹیاں پئین ول چھتاں دے اتے دیواراں ڈھٹیاں پئین یہ تا نظام سارا اتے تلے ہویا پیا ہے حضرت عزیر علیہ السلام نو بڑا تعجب بھی آیا اس بستی تے بڑا ترس بھی آیا دل دے اندر خیال آ گیا اور دل دے اندر تمنا پیدا ہو گئی کہ یہ ایک موقع تے آباد ہوندی ہیں اتھے لوگ جیندے ہوندے ہیں اتھے کاروبار ہوندے ہیں اتھے بازار ہوندے ہیں اتھے مرکز ہوندے ہیں اتھے منڈیاں لگدیاں تجارتاں ہوندیاں اتھے دنیا رہندی ساندی ہوندی ہے اتھے بادشاہ بڑیاں رونقاں ہوندیاں اج وہ سارا کچھ اجڑ گیا ویران ہو گیا تباہ تھی گیا برباد ہو گیا ہون ایدہ کہ اسی حضرت دے دل دے اندر ایک تمنا پیدا ہو گئی لیکن وہ تمنا اپنی کرتا سکدن مگر پوری کرن والا کون ہے آخر لگن میرا اللہ قال انا یحیی هذه اللہ بعد موتها تمنا ویکھ پیغمبر دی تمنا آج مسئلے کھلن دو چار کٹھے جے تسا ستے رہے تو ستے بندیاں دا فائدہ کوئی نہیں جے جاگو تو میں تو انشاءاللہ قرآن وچوں مسئلے کٹ کے دے سا تاکہ پتہ لگے کہ قرآن پاک تے ایمان رکھن والے لوگ ہیں کیڑے توجہ ہے اور جب تک قرآن پاک ساڑے عقیدے نظریے دی تصدیق نہ کرے اس وقت تک اس عقیدے تے بھی لعنت تے اس عمل تے بھی لعنت تے اس جواب تے بھی لعنت جڑا مسلمان ہوئے محمد پاک دا امتی کہلاوے تے قرآن پاک نو کانڈ پیچھے رکھے ایہو جے مردود من اللہ نو قیامت تک واسطے ہدایت نہیں مل سکتی اس واسطے اللہ پاک نے ہدایت دا سر چشمہ آمن والی دنیا تک اللہ نے قرآن پاک نو رکھے اور کسے کتاب نو نہیں رکھے سارے جہان دیاں کتاباں تیرے کول ہوون انہاں کتاباں دے بارے سوال نہیں ہونا دن قیامت دے اللہ قرآن دے بارے سوال کرنا ہے اللہ دا قرآن پتہ کیا ہے چلو ایک گل آگے وے سن گن اللہ کریم فرماندے میرا پاک پیغمبر وَإِنَّهُ لَذِكْرٌ لَكَ وَلِقَوْمِكَ حافظ صاحب قرآن ہے کہ نہیں تسا قرآن دے حافظ ہو تسا تصدیق کرنی ہے تاکہ پتہ لگے میں 30 سپارے چو پڑھ دا بیٹھا 40 وچوں نہیں پہ پڑھ دا یہ مولوی 40 والے پہنچے پہلے ہن 30 سپارے تے انہاں دا ایمان نہیں رہیا 30 تو باہروں نکل گئے کوئی 31 والے کوئی 36 والے توجہ ہے مگر انشاءاللہ اشاعت التوحید و سنت سٹیج تو تانوں 30 سپارے دا قرآن سنایا جاسی او قرآن جے دے ابتدا وچ اللہ دا ذالک الکتاب لا ریب فیہ وَإِنَّهُ لَذِكْرٌ لَكَ وَلِقَوْمِكَ وَسَوْفَ تُسْأَلُونَ اللہ فرماتا ہے میرا پیغمبر ایک قرآن تیرے واسطے بھی اعزاز ہے تیری قوم واسطے بھی اعزاز تے عزت ہے وَسَوْفَ تُسْأَلُونَ قیامت والے دن دے بارے پوچھیا وجڑے کہ میں تو قرآن دیتا ہی کتنی قدر کیتی ہے میں تو قرآن عطا کیتا کتنا ایدہ تسا دل عزت رکھی ہے قرآن میں تو دیتا تسا قرآن چھوڑ دیتا کتاباں والے پاسے بھج پائے ملفوظات والے پاسے بھج پائے اے بزرگاں نے لکھی ہے اے ساڑے اکابرین نے لکھی ہے اے ساڑے وڈیاں نے لکھی ہے سارے جہان دیاں کتاباں انہاں وچ شک بھی آ سکتا ہے تے رائے بھی آ سکتا ہے مگر جڑی تحریر اللہ نے لکھی ہے او دے اندر شک دی گنجائش کوئی نہیں اللہ ضمانت گارنٹی صرف قرآن دی دیتی ہے اور کسی کتاب دی کوئی نہیں لوگ مت آکھن تو انہاں کولوں تک کتاباں کوئی نہیں بابا ساڈے کولوں کوئی کتاب کوئی نہیں کیونکہ سانو کسے کتاب تے یقین نہیں سانو اسے کتاب تے یقین ہے جڑا آسمانہ تو نازل ہوئی ہے اس واسطے
حضرت عزیر علیہ السلام دل تمنا کی تھی، تمنا کر کے آنکھیں لگن انا یحیی ہذہ اللہ بعد موتہا، اے میرا اللہ اے جڑے مر گئے انہاں نو کیویں جیندہ کرے سے، جڑے مر گئے انہاں نو جیندہ کیویں کرے سے۔ اے حضرت عزیر علیہ السلام تاہیں پہ آدن جو مر گئے تے جیندے کوئی نہیں، جے جیندے ہوون ہاں تا آکھے نا اللہ اے تا جیندے پہ، اے تا سن دے پہ، اے تا ویکھ دے پہ، انہاں نو مڑ جیندہ کرن دی تا ضرورت کوئی نہیں۔ دوبارہ زندہ او ہوندہ ہے جیڑا مر گیا ہوئے، تے جس تے موت آ گئی ہوئے وقت موت تو بعد جب تک دوبارہ اللہ زندہ نہ کرے اس وقت تک اس نو زندہ بندہ آنکھ نہیں سکتا، اس وقت تک وہ میت ہے، او دے اتے موت ہے، مردہ ہے۔ مردہ اس وقت جیندہ ہوندہ ہے جدوں او دی جسم دے اندر دوبارہ روح داخل ہو ونجے، روح دوبارہ داخل نہ ہوئے تا او میت راسی اور مردہ تصور ہو سی، قیامت دی صبح تک مرے ہی راسی۔ حضرت عزیر علیہ السلام کہ اللہ سیئے تے سارے مر گئے، حاضی اللہ بعد موتہا، اے جڑی وستی والے لوگ مرے پن انہاں دی موت تو بعد ول انہاں دے کوئی جیندے ہون دا طریقہ بھی تا ہونا چاہیے۔ اللہ سیاں میرا ایمان ہے، میرا یقین ہے کہ تو قادر ہے جی مردیاں نو جیندہ کر سکتا ہے، مگر اے ہے حق الیقین۔ آج میں کرنا چاہتا عین الیقین، میں اکھا نال ہی دیکھنا چاہتا کہ جڑے مر ونجن او دوبارہ زندہ کس طرح ہوں دن، اے میں اکھا نال دیکھنا چاہتا۔ حضرت عزیر علیہ السلام دل دے اندر تمنا کی تھی کہ جڑے اے مر گئے انہاں نو دوبارہ زندہ کرتے میں اپنی اکھا نال ویکھاں۔ او اللہ دے پیغمبر تمنا کچھ ہور کی تھی، اللہ نے اونج نہیں کیتا، اللہ نے کچھ اور طریقے نال مسئلہ سمجھا دیتا۔ اللہ کریم فرماندے فَأَمَاتَهُ اللَّهُ فَأَمَاتَهُ اللَّهُ، جڑے ویلے حضرت نے تمنا کی تھی کہ موئے ہوئے کیویں جیندے ہو سن تے جیندے پیغمبر نو اللہ نے موت دے دیتی۔ وہ آدھا کھلا ہے کہ جڑے مر گئے اے کیویں جیندے ہو سن، اللہ اسے نو مار دیتا۔ کہ آ گئی موت، آ گئی کس تے؟ پیغمبر تے۔ جے موت دا لفظ توہین ہوئے ہا، نبی دے حق وچ بے ادبی ہوئے ہا تا قرآن آکھے ہا اماتہ اللہ۔ او گھرائیں چوان کے ترجمہ تا ویکھو، تفسیر پڑھ کے چا ویکھو، فَأَمَاتَهُ اللَّهُ دا معنی ویکھ لو۔ اماتہ اللہ اسے تے موت آن دیئے جے تے جسم چو روح انقطاع الروح عن الجسد، جسم وچوں روح دا نکل ونجنا، اے ہوندا ہے موت۔ اے کہ ہوندا ہے موت۔ حضرت عزیر علیہ السلام آکھے اللہ مویا نو کیویں جیندہ کرے سے تے اماتہ اللہ، اللہ اسے نو موت دے دیتی۔ کدو تک؟ فَأَمَاتَهُ اللَّهُ مِئَةَ عَامٍ، 100 سال تک حضرت عزیر علیہ السلام تے موت آئی رہی۔ کتنی؟ 100 سال تک حضرت موت رہی۔ آوال تھے تھوڑا جا نروار کر، 100 سال تھوڑی ایک بندے تے موت آئی، انہوں دفن کرن والا بھی کوئی نہیں، غف کفن دے والا کوئی نہیں، غسل دے والا کوئی نہیں، انہوں سنبھالن والا بھی کوئی نہیں۔ جنگل بیابان علاقہ جتھے کوئی آبادی انسانہ دی موجود کوئی نہیں، اس ویرانے دے اندر حضرت عزیر علیہ السلام دی میت مقدس موجود ہے، بغیر روح دے موجود ہے، تے ایک دو دن دی گل نہیں، پوری صدی تک حضرت عزیر علیہ السلام اتھے موجود رہنے۔ اللہ پاک فرماندا ہے ثم بعث، جڑی صدی گزری ہے
اس سردی دے اندر موسم بھی بدل دے رہن، اس سردی دے اندر بارشاں بھی آندیاں رہین، اندھیرے بھی آندے رہن، اجالے بھی آندے رہن، جنجوں بھی چڑھ دیاں رہین، براتاں بھی آندیاں رہین۔ اس سردی دے اندر حکومتاں بدل دیاں رہین، اس سردی دے اندر سکے بدل دے رہن، اس سردی دے اندر نسلاں تبدیل ہوندیاں رہین، کئی مردے رہن تے کئی جمدے رہن، کئی خوشیاں آئیاں تے کئی غمیاں آئیاں، کئی موسم بہار آئے تے کئی خزاواں آئیاں، کئی سورج چڑھ دے رہے، کئی چن چڑھ دے رہے، کئی لہندے رہے، کئی چڑھ دے رہے، کئی اٹھر دے رہے، کئی غنالے تے کئی سیالے، کئی گرمیاں تے کئی سردیاں، کئی موسم تے کوئی تبدیلیاں، کوئی فصلہ تے کوئی باغاں تے نہراں تے چشمے، اے سارا کچھ پوری سردی دے اندر ہوندا رہیا۔ اللہ پاک فرماندے نے 100 سال تک حضرت دا وجود زمین دے اتے پیارا، مگر ایک وال دے اندر بھی فرق نہیں آیا، حضرت دا وجود صحیح سالم رہیا۔ کیوں؟ جڑا وجود نبوت دا مرکز ہوئے، اللہ اس وجود وچ تبدیلی نہیں آون دیندا، اس وجود نو گلن نہیں دیندا، اس وجود نو سڑن نہیں دیندا، اس وجود دے اندر کسے قسم دا تغیر تبدل نہیں آون دیندا۔ کیوں؟ جڑا نبوت دا مرکز ہوئے جسم، اللہ اس جسم دی حفاظتاں کیتی رکھدا ہے، جے انہوں دفن کر دے وہ تاوی محفوظ ہے، جے دفن نہ کرو تاوی محفوظ ہوندا ہے، کیونکہ اللہ دے نبی دا وجود ہے۔ توجہ ہے؟ لوگ آدن جیندہ ہاتھاں ٹھیک رہے ہیں، محفوظ رہے ہیں، توجہ ہے؟ زندہ نا 100 سال تک وجود اس ایک کے جگہ تے موجود رہے مگر کچھ نہیں ہے۔ میں آدھا کہ زندہ بندہ عام جیاں بندہ ہوئے، جٹ جیاں بندہ ہوئے، زندے بندے دا وجود تا ویسے محفوظ ہوندہ ہے، کمال تا ہے جے موت آونجے تے ول محفوظ ہوئے، موت آونجے تے محفوظ ہوئے، اے جسم صرف نبی دا ہوندہ ہے، کمال تا بڑھندا ہے۔ زندہ محفوظ جسم تا ہر کسے دا ہوندا ہے، موت تو بعد محفوظ ہونا اے ہر قسم دے جسم دی گارنٹی نہیں، اے او دی گارنٹی ہے جڑا نبوت دا مرکز ہوئے۔ ثم باسہ، اللہ پاک نے 100 سال تو بعد والحضرت نو اٹھایا، حضرت نو وال زندہ کیتا، دوبارہ روح داخل ہوئی، جن ویلے دوبارہ زندہ ہوئے حضرت اٹھے نے، اس لئے حضرت دا نال خچر شریف نال ہی تے حضرت جن ویلے گھروں نکلین، کندوری دے اندر روٹی گرم پکوا کے گھن آئین، ایک لوٹے دے اندر ٹھڈا پانی نال گھن کے آئین، گرم گرم تازہ سالن پکوا کے گھن آئین۔ او حضرت نے اس ویلے درخت نال بن دیتا، اپنی سواری تے خچر نو بھی بن دیتا، حتیٰ کہ حضرت ہونا یو تعجب کھلے کریں دے انتے اٹھائی موت آ گئی، وال پوری صدی درمیان چ گزر گئی تے حضرت ہونا نو کوئی پتہ نہ لگا کہ بڑھیا تے کہ نہ بڑھیا۔ 100 سال تو بعد اللہ فرماتا ہے ثم باسہ، میں حضرت نو دوبارہ زندہ کیتا، جی زندہ نہ کرا تے گل بن دی کوئی نہیں، وال جڑا انہاں دا سوال ہے دا جواب نہیں آندا، انہاں سوال کیتا کہ جڑا مر ونجے انہوں کیویں زندہ کریں دے، اللہ حضرت نو سوال دا جواب دے ون واسطے انہاں تے موت تاری کر دیتی، تے جڑے ویلے دوبارہ زندہ کیتا اللہ دا کام لبستا کم لبستا، اے حضرت جی ذرا ایک گلتا دسو کتنی دیر ٹھہرے ہو؟ توجہ ہے؟ کتنی مدت ہو گئی ہیں اتھے آئیاں، اتھے ٹھہریاں، اتھے وقت گزاریاں، کتنی مدت ہو گئی؟ ہون جواب سنی حضرت حسین علیہ السلام دا، آدھا کالا لبستو یومن او بعض یوم، اے او جواب دیندہ پہ ہے جس تے موت آئیے، جس تے کیا آئیے؟ موت آئیے، اس نے دوبارہ زندہ کیتا۔ اللہ فرمایا دس، اللہ دسنا چاہتا ہے تاکہ دنیا نو پتہ لگ ونجے کہ جتنی عرصہ موت رہی ہے اس موت چوہا موت ہے یا کوئی زندگی بھی ہے؟
کالا کم لبستا کتنی ٹھہرے ہیں اگیا دا لبستو یومن او بازا یوم اللہ ایک دن پورا بھی کوئی نہیں بندا ادھا دن بندا ہے یا پونا دن بندا ہے جنے ویلے موت آئی اس لے ناشتے دا ٹائم آئی تے جنے ویلے دوبارہ زندہ ہوئے اس لے اثر دا ٹائم آئی اجے سورج غروب ہونے دے قریب پہنچا ہوئے اس ویلے حضرت نے دن دا اندازہ لایا کہ جدہ میں اس حالت جے پہنچا می اس لے ناشتے دا ٹائم آ تے ہن جدوں دوبارہ اٹھیا تا غروب قریب ہویا کھل اس وقت حضرت نے کہا لبستو یومن او بعض یوم ادھا دن یا پونا دن بندا جڑا میں ایتھا ہی رہیا تساں آپ دسو ادھا دن نہیں پونا دن نہیں یہ حضرت کدے آکھے جڑا زندہ بندہ ہوئے ہن تساں اساں زندہ ہاں سانو پتہ ہے کہ کتنے دن گزر گئے کتنے گھنٹے گزر گئے ساری زندگی میں جتنی وقت گزر گیا ہے ساڑے کولو کوئی بندہ پوچھے ہو تیری عمر کتنی تو آکھ سے میں ادھی دہاڑ دا تے بندہ ہوئے 50 سال دا توجہ ہے حافظ عبدالشکور صاحب ہوئے 60 سال دے تے اے آکھن میں 25 سال دا تساں ہسو مذاق بڑے سو کے کوئی نہ اس واسطے جیندے بندے نو وقت گزرے دا پتہ ہوندا ہے کہ کتنی مدت گزر گئی کتنے مہینے کتنے ہفتے کتنے سال کتنی صدیاں گزر گئیں اے اونوں پتہ ہوندا ہے جنوں زندگی جس دی ہووے تے جدی زندگی ختم ہو ونجے قبر دے اندر دفن ہووے تے بھاویں نہ ہووے او دے تو جتنی وقت گزردا ہے اونوں تا پتہ نہیں ہوندا ہن اگر کوئی بندہ آکھے حضرت تا زندہ ہن انہاں نوں تا جسم انہاں دا محفوظ ہے بالکل ٹھیک ٹھاک ہن تے حضرت آدن میں ادھا دن یا پونا دن والے سچ بنسی کہ کوڑ بنسی حالانکہ کتنی مدت گزری مدت 100 سال گزری تے حضرت عزیر علیہ السلام آدھا ہے ادھا پونا دن اے ادھا پونا دن تا سچا بنسی جے عزیر علیہ السلام دی موت مننی پوسی اس واسطے سچن جے حضرت تا آگی موت تے جس تے موت آونجے انہوں اپنی مدت گزری دا پتہ حتیٰ کہ اللہ فرماتا ہے اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون جڑے بندے تے موت آوے انہوں اتنا ہی پتہ کوئی نہیں کہ میں دوبارہ اٹھنا کدوں ہے انہوں اپنے مدت حالات دا پتہ نہیں ہوتا اللہ کریم فرماتے ہیں بل لبست مئۃ عام اے میرے پاک پیغمبر تساں آدھے ہو کہ جناب میں ادھا پونا دن بلکہ اللہ فرماتا ہے بل لبست مئۃ عام ایک دن تے ادھے دن دی گل نہیں سونیا تیرے اتے تا پوری صدی گزر گئی ہے ایک گل اللہ نے کی تھی عزیر علیہ السلام ادھے پونے دن تا اقرار کیتا جس جیندے خدا نو مدت دا پتہ ہا جڑا مویا کوئی نہ ہا جیندہ ہا او رب پیاد ہے کالا بل لبست مئۃ عام سچی گل نہیں میرا پیغمبر کہ تیرے اتوں پوری صدی دا زمانہ گزریا پیا تے توانوں اس گل دا پتہ بھی کوئی نہیں حضرت آکے اچھا اللہ پوری صدی گزر گئی ہے اچھا ہن اللہ فرماتا ہے انج کر فانظر الی طعامک وشرابک لم یتسنى توجہ ہے ایک کالی پگڑی والا ستا پیا ہی ہون دوبارہ اٹھ پیا ستیاں بندیاں نال میری نہیں لگدی بھائی جاگو تے گل میں تا کرا میں پہلے تانوں آکھیا جو اے مسئلہ جیندیاں واسطے ہے موئے تے جڑے ہن تا ویسے اپنا ٹائم گزار کے لگے گئے انہاں نوں تساں سناونا کیویں تے انہاں سننا کیویں ہن تساں جڑے جیندے پئے ہو قرآن نوں سمجھن دی کوشش کرو توجہ ہے او بھائی جاگ دے ودے ہو آکھو نا سبحان اللہ
اللہ فرماتا ہے بل لبثت مئۃ عام، سونیا پوری صدی گزر گئی ہے. ہن انج کر حضرت نو فکر لگ گئی ہے کہ صدی گزر گئی ہے، میں تا روٹی کھن آیا، میں تا پانی لے آیا، اس مدت گزرن دے اندر نہ میری روٹی بچی ہونی ہے تے نہ میرا پانی بچیا ہونا ہے. وہ تا سب کچھ گیا تے ایتھے آبادی بھی کوئی نہیں، ایتھے ہوٹل بازار دکاناں بھی کوئی نہیں، تے میں کیویں کھاساں کتوں کھاساں جو مینوں بھوک لگی ہے. جے تونی موت رہی ہے پانی دا بھی خیال کوئی نہیں تے روٹی دا بھی خیال کوئی نہیں، تے جڑے ویلے زندگی ملی ہے بھوک بھی تاں لگی ہے تے پیاس بھی تاں لگی ہے تے تیرے موئے ہی دیگ چٹی ویندن. آدھے روحانی آئے کھلے لو آدھے کچھ پکایا بھی تو سا کوئی نہیں، سانو کچھ کھوایا بھی کوئی نہیں. جمعرات تا گزر گئی ہے، اے ملا لوگاں نو فراڈ کر کے آدھے تو آدھے روحانی آئے کھلے ہیں انہاں میں نو آکے پسلی وچ راتی مکے ہی مرین دے رہن تے آدھے رہن ونیا ملک عباس کو لوں تے فلانے چودری کو لوں انہوں آکھیا کچھ دیگا پکاؤ تے ساڑا انتظام چکرو. اے انتظام مویاں دا کوئی نہیں، اے جیندے دا ڈھڈ نہیں پہ بھریندا، اے انہاں دے انتظام ہوندن تے متھے مویاں دے لائی کھڑے ہوندن کہ او سانو تنقیدی کھڑے ہوندن. جیڑا مر ونجے بھاویں نبی ہوئے بھاویں اللہ دا ولی ہوئے جیڑا مویا ہے او بھی نہیں کھاندا تے جیڑا ستا ہے او بھی نہیں کھاندا. 3 صدیاں تے 9 سال ستے رہن اللہ دے ولی ہیں. سورہ دنا سورہ کہف پارا 15 گھراں وچ ون کے انہاں ولیاں دا قصہ بھی پڑھ گنی تے 3 سپارے دے اندر اس نبی عزیر دا قصہ بھی پڑھ گنی. جے میں جھوٹ بولاں تا جھوٹے تے اللہ دی لعنت ہوئے، جے سچ بولا تا میرا کمال نہیں. وما توفیقی الا باللہ، اے اللہ دی توفیق ہے جو اللہ سچ بولن دی طاقت دیتی ہے، اللہ سچ بیان کرن دی طاقت دیتی ہے. اللہ تیرا شکر جو سانو قرآن والی دولت دیتی ہے، قرآن والا بیان کرن دی توفیق دیتی ہے. دنیا ملک ان کتاباں لے کے پھر دے پے ہوئے، پیر اپنی لکھیاں کتاباں لے کے پھر دے پے ہوئے. اللہ سانو تیری کتاب کافی ہے، سانو انجے کافی ہے جویں صحابہ کرام وچوں حضرت عمر نے کہا حسبنا کتاب اللہ. اللہ سانو تیرا قرآن بولو. جنہاں نو قرآن کافی کوئی نہیں انہاں واسطے بوجھت الاسرار ہے. توجہ ہے؟ جڑے قرآن کولو ہٹے ودن نہ انہاں واسطے بٹا کول بحرین ہے، انہاں واسطے توجہ ہے گزران العلوم بوجھت الاسرار. فلانی کتاب تے فلانی کتاب تے حضرت دی کتاب تے ساڑے بزرگاں دی کتاب تے ساڑے اکابرین دی کتاب، تو سارے جہان دیاں کتاباں دیر بھجدا رہے، ساڑے واسطے اللہ دا قرآن کافی ہے. کیونکہ فیصلہ تا اللہ دے قرآن نال ہونا ہے، کسی بندے دی کتاب نال دنیا دا فیصلہ. اللہ دے پاک باز بندے 3 صدیاں تے 9 سال ستے رہنا، سابقہ والے ستے رہنا، نہ کھادا نہ پیتا. جدا اللہ پاک فرماندا ہے میں انہاں نو میں اٹھا چھوڑیا، کذالک بعثناہم لیتساءلون. اساں انہاں نو اٹھایا ستیاں نو جگایا. جڑا عزیر علیہ السلام دے اتے موت آ گئی، اس میت پیغمبر نو زندہ کیتا تے جڑے اصحاب کہف دے ولیاں نو زندہ ہم تے پے ستیاں انہاں ستیاں نو جگایا تے اللہ فرمایا کم لبثتم، کتنا ستے رہے ہو. اگو ولی پہ بلندن، ولی بھی سچے ہوندن، نبی بھی سچے ہوندن. ولی آدن قالوا لبثنا یوما او بعض یوم. او اللہ اسا ادھی دن یا پونا دن ستے رہا، ادھے پونے دن تو زیادہ سا کوئی نہیں ستے. حالانکہ ستے
3 صدیاں تے 9 سال گزر گئے وہ اقرار کتنا کیتا نے ادھا دن یا پونا دن ہن ولیاں سچ بولے بولو سچ اس واسطے بندا ہے کہ جڑے ستے ہوویں انہاں دے اتو جو کچھ گزرے انہاں نو بھی پتہ ستے دے اتو سورج گزرے پتہ کوئی نہیں موسم گزرے پتہ نہیں حکومتاں بدل دیاں رہیاں پتہ نہیں سکے بدل گئے پتہ کوئی نہیں مہراں بدل گئیاں پتہ کوئی نہیں حالات بدل گئے پتہ کوئی نہیں اس واسطے سچ بندا ہے کہ جڑا ستا ہووے اونوں پتہ کوئی نہیں اس واسطے سچ بندا ہے جڑا مر جاوے پتہ اس نو بھی کوئی نہیں جے جیند موئے نو پتہ ہووے ستے نو پتہ ہووے تول اصحاب کاف والیاں دا سچ نہیں بندا بلکہ ساڈا ایمان ہے کہ ولی کوڑ نہیں مریندا ساڈا ایمان ہے نبی بھی سچا تے ولی بھی ساڈا ایمان ہے جڑا 15ویں صدی دا ملا ہے نا اے کوڑ مریندا ہے اے دی زبان چوں کوڑ نکل سکتا ہے اے ولیاں دا بھی دشمن اے نبیاں دا بھی دشمن جڑا ولیاں تے بھی جھوٹ بدھی کھلا ہے نبیاں تے بھی جھوٹ بدھی کھلا ہے اصل کوڑا شاہ جہانی اے وے مگر اللہ دے ولی بھی سچ بولیندن اللہ دے نبی بھی سچ بولیندن عدن لبسنا یوما نو باز یوم اللہ سیاں ادھا دن یا پونا دن بن دے اللہ فرما دے ادھے پونے دن دی گل کوئی نہیں والا بسو فی کہفم سلاسا تو 17 صدیاں تے 9 سال تو نہیں ستے رہے ہو اے میں اللہ نو پتہ ہے جڑا جیندہ ہے تے جیندہ جڑا ہر چیز گندہ کھلے اس نو تا پتہ ہے کتنا کچھ گزر گیا ہے تے جڑا موئے انہوں پتہ کوئی نہیں مہینیاں دا پتہ کوئی نہیں سالاں دا کوئی نہیں صدیاں دا کوئی نہیں دن دا کوئی نہیں رات دا کوئی نہیں سورج دا کوئی نہیں چند دا کوئی نہیں انگریزی دا پتہ کوئی نہیں دیسی مہینیاں دا پتہ کوئی نہیں اللہ فرماندا ہے تو 17 صدیاں تے 9 سال توڑی ستے رہے ہو ہن جڑے ویلے اٹھے نو سلے بھوک لگی ایک پالٹی آدھی پورا دن ہو سی ایک آدھی ادھا دن ہو سی ایک آدھی او چھوڑو یار ادھے پونے دن نو اللہ اعلم بما لبستو تساں جتنی دیر ٹھہرے رہے ہو نہ توانو پتہ ہے نہ سانو اونوں پتہ ہے جڑا ساڈے سر تے جاگدا رہے جس تے نیند ہی کوئی نہیں ہے جس تے موت کوئی اے بندہ ستا پہ چٹے رومال ہاں ویسے تمہاری کمال نہیں میں اگے بھی کئی باری آکھیا ہے جو اساں 10 بجے جلسہ کراں تائیں بندے ستے پین ظہر تو بعد کراں تائیں ستے پین جے مغرب تو بعد کراں تائیں ستے پین عشاء تو بعد کراں تائیں ستے پین اساں پوچھ دے ودے ہاں لوگاں کولوں تواڈے جاگن دا کیڑا ٹائم ہے میں سوال ودا کرے نا جلسیاں وچ اللہ دا نام وے اپنا جاگن والا شیڈول دسو تاکہ حافظ صاحب نو میں دس ونجا کہ جلسہ اس ویلے رکھی جڑے ویلے قوم دے جاگن دا ٹائم ہوے ستی قوم دے پیڑ نہ پایا کرو سانو ستیاں بندیاں نال ساڈی نہیں لگدی ہن کیا خیال ہے ہاں بابا جٹ ہے مگر سچی وجہ کے گل کیتی اس او ساکھے جے کنجر نچدے کھلے ہوون تے کسے نو نیندر کوئی نہیں آندی ڈھول وجدے پے ہون تے کسے نو نیندر نہیں آندی ہونی تھاؤں 2 خسرے لپ ہوون سارے دا اکھی کھل ویسے جے قرآن پاک پڑھو تا پتہ نہیں کہ شے تواڈے تے نازل ہوندی ہے کوئی نشہ انج چڑھدا ہے تانوں کہ اکھ کھلدی کوئی نہیں تواڈی ہن تسی ادا کھل گئی ہے یہ موڑ کھلاواں کھول گئی ہے حافظ آپ آج آنکھ انہاں دی کھول گئی تے انشاءاللہ بند ہونی کوئی نہیں میں تانوں اکھاں قرآن والیاں دیونا چاہتا جے قرآن والی اکھ لگ گئی تے کوئی ملا تے پیر تواڈے ایمان تے چوری نہیں کر سکدا ڈاکا نہیں مر سکدا اس واسطے قرآن جس دل دے اندر آ کے بہ ونجے ول او ایمان ستا نہیں ہوندا جاگدا ہوندا ہے تے چور ڈاکا مریندا ستے گھر دے اندر جتھے مالک گھر دا جاگدا پہ ہوئے چور اتھائی وڑدا کوئی نہیں تے جڑے ایمان اچ اللہ دا قرآن آیا کھلا ہوئے ول او ایمان کدے ستا نہیں ملدا بندے نو او ایمان ہمیشہ چکنا تے جاگدا ہویا ہوندا ہے اللہ کریم فرماندن تساں 3 صدیاں تے 9 سال تو نہیں ستے رہے ہو
انہاں کہ یار چلو ادھا دن ستے ہیں پونا دن ستے ہیں منازنہ نہ کرو اے تا او جان دے جڑا جیندہ بھی ہے تے سویا بھی کوئی نہیں تے مویا بھی کوئی نہیں تھکا بھی کوئی نہیں تے اونگی کوئی نہیں ہے اے تا او مدت ساڑی جان دے تسا نہیں جان دے اسا نہیں جان دے ہونا کہ کر آکے بھوک ڈاڈھی لگی کھانے دا انتظام کرو جڑے ملے آنکھ لگے نون کھانے دا انتظام کرو اس لے جیب چونا پیسے کڈن تے پیسے ترائے صدیاں پرانے سکے پرانے پیسے مہراں پرانیاں تے تصویراں پرانیاں تے نمبر ہی پرانے او سکے انہاں کڈن انہاں نو اتنی پتہ بھی کوئی نہیں انہاں ایک بندے نو آکھے عملی خان نو اے پیسے لے ون تے بازار وچ لگاون فبعثوا احدکم بمارککم هذه الى المدینہ فلینظر ایھا ازکا جیڑے ویلے پیسے جے میچو کڑ کے دیتے نے تے آنکھن لگن یار لگا ونج بازار دے اندر لگا ونج شہر دے اندر تے ونج ساڑے واسطے کھانا گھن کے آویں والونو آنکھن لگن منہ دے اتے نقاب کر کے ونجی کوئی سنجان نہ گھنے چونکہ نٹھے ودیا آبادیاں چھوڑی ودیا بادشاہ دے شرطے ساڑے پیچھے آئے ودے حسن انہاں ساڑی تلاش چ بندے چھوڑے حسن انہاں نو پتہ نہ لگ ونجے تا تو مڈا سمار کے ونجی نقاب لا کے ونجی انہاں فلیاں دا بھی ایمان ہے جے چہرے تے نقاب لگ ونجے تے بندہ جیندہ جیندے نو نہیں پہچان سکدا توجہ ہے ہن عورت جڑا برقع پاندی وہ کتنی موٹا ہوندا ہے وہ کپڑا کتنا موٹا ہو سی ہن اج کل تا برقع کوئی نہیں اج تا ماسک لگا ہویا ہے اج کل تا کے لگا ہویا ہے مرداں نو ہی لگا ہویا ہے تے نال عورتاں نو لگا ہویا اے ہن پتہ نہیں لگدا اے پھاتو ویندی پئی ہے کہ کاکو ویندی پئی ہے ہن چونکہ سارے دا ہکو برقع ہو گیا ہے توجہ ہے ایک بندہ پہ آکھے ہو سکے اتنا حکومت نے سختی کر دیتی ہے دفتراں وچ آؤ تے ماسک پاؤ ہسپتالاں وچ آؤ تے پاؤ بازاراں وچ آؤ تے پاؤ مال دے اوتے جاؤ تے پاؤ دکاناں تے جاؤ تے پاؤ دفتراں پاؤ انج پتہ لگدا ہے بندے پیمپر پائی ودن ہر بندے دے منہ نال چمڑیا ہویا ہے اتنا ماسک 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 دا جڑا پردہ معمولی جیاں انچ دا ہو سی نا انچ دا ہو سی مگر اے ماسک تو پا لویں تے میں پا لواں جب تک تو اتارا نہ جین دے بندے نو بھی پتہ نہیں جو اے گلاں کریں دے کھلن نال کھلن مگر سوچ چے ہی کون گل تا کریندا کھلے بندہ مگر پتہ نہیں لگ بندہ کون ہے اس نقاب تے پردے دی وجہ تو پہچان نہیں ہوندی اے جیندے بندے دا ایمان ہے کہ جیندہ جیندے نو نہیں پہچان سکدا تے جیڑا 7 گز مٹی دے تلے پہ ہے تے پہ آئی مویا ہے مردے نو دفن کر آئے ہو کہ جیندے نو کر آئے ہو توجہ ہے مویا تے تاں دفن کیتا ہے نا والے ملا قرآن چاہ کے سر تے رکھی بیٹھے لوگو میں آدھا جڑے مر ونجن انہاں دی قبر تے چیڑی بیٹھی ہوئے تاں پتہ لگ ویندا ہے جی چیڑا بیٹھا ہوئے تاں ہی پتہ لگ ویندا ہے میں آکھے اس دعویٰ کیتا ہے مویا دے بارے تسا زندہ بندہ لے او میں او دے سر تے چیڑی یا چیڑا بٹھا دیندا مینوں دس دے وے جیندہ بندہ دس دے وے اکھاں دے سامنے نہ ہوئے او دے سر تے رکھو کانڈا لے پاسوں آؤ تے سر تے رکھ دے وہ والو نو آکھ دس اے مذکر ہے یا مؤنث ہے چیڑی ہے کہ چڑا ہے جیندہ بندہ نہیں دس سکدا تے مویاں دا تا تصور ہی نہ کرو آ جیندے بندیاں دا حال ویکھ آدن جناب نقاب لا کے ونی پہچان کوئی نہ سکے تے والا اگلی گل کر کے دن والا یشعرن بکم احدا
پہچان بھی کوئی نہ سکے ول جڑے ویلے تو پیر رکھے تے کھریاں تے ٹر کے ونی پورا پیر بھی نہ ہوئے پبا تے ٹر کے ونی متا تیرے پیر دے کھرے دے نشان نو پہچان لویں وہ اتنی احتیاط تا پہ کریں دے نو سمجھی بیٹھیں وہ بادشاہ تے اوے لوگ تے اوہ محلے تے اوہ آبادی حالانکہ بادشاہ بھی مر کھپ گئیں نویاں بادشاہیاں آ گئی ہیں نوے علاقے آ گئے ملکہ میں تبدیلی آئی کھلیے انہاں نو پتہ توجہ ہے انہاں نو کیڑا پتہ او سمجھی بیٹھن ایوب خان ہے اجے بھی او دی حکومت ایتھے تا عمران خان ہے انہاں نو پتہ کوئی نہیں تبدیلیاں یا پئیں ملک پاکستان پرانا مک گیا ہے پرانے گھر سٹ چھوڑے نے تے پرانیاں نوکریاں نو ختم کر دیتے نے ہن تک کروڑ نوکری نوی ملنی ہے ہن تا 50 لاکھ نواں گھر بننا ہے پرانے 2.5 ویندن بلڈوزر لا کے ہن تا انہاں نو تبدیلی دا پتہ ہی کوئی نہیں آدن اوہ بیٹھا ہوئے اجے اوہ انتظام ہے تے اوہ ریٹ ہیں تے اوہ بازار ہیں تے اوہ ہوٹل ہیں انہاں پیسے کٹ کے دیتے ہیں آنکھاں لگن چپ کر کے ونی تے سیڈا تو ونی کسے نال ملاقات ہی نہ کری تے اپنے منہ تے نقاب لائی ونی پہچان بھی نہ ہوئے تے جڑے ویلے اتھا ونی اس ویلے کھانا لے لگے تے ایک احتیاط ضرور کری اسا جدو آیا سے اے مشرکان دا زور ہی شرکا لا متا او مشرک ہوٹل کھولی بیٹھے ہونی تے ہوٹل تے بڑائی پکائی بیٹھے ہونی انہاں مشرکان کو لو کھانا نہیں لینا فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا پاک کھانا لے آویں کھانا کیڑا ہوئے انما المشرکون نجسن جدا مشرک آپ پلیتے تے او دیاں چیزاں کیویں پاکن مشرک آپ بھی پلیتے او دا جسم پلیتے او دا لباس پلیتے او دی خوراک پلیتے او دے ہاتھ بھی پلیتن اتنے پلیت ہاتھ ہیں جو حضرت عمر نو ایک واری دیتا تے انہاں جلدی جلدی دھو چھوڑے ہاتھ انہاں کے ایو جا بندے نال ہاتھ ہی نہیں ملا ہونا چاہی دا جیڑا نجس ہوئے تے سرے دا پلیت مشرک ہوئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ہاتھ ملائے ہوئے جلدی جلدی پتہ لگے مشرکا انہاں دھو چھوڑے ہاتھ نو تے جیڑا جانور ذبح کیتی بیٹھا ہے تے او دا گوشت آکے مزے نال کھاندا بیٹھا ہے حیات تھوڑی جی آونی چاہی دی ہے نا کہ اس نو اللہ نال امیدہ کوئی نہیں تے تینو او دی تکبیر تکیم اعتبار آ گیا ہے اللہ فرماتا ہے مینو اعتبار کوئی نہیں مینو اعتبار اور مثلا اس نماز پڑھیے اللہ دے حابطت روزہ فرض ہی اس رکھے اللہ دے مینو تیرے روزے تے اعتبار کوئی نہیں حج کیتس حاجیاں نو ستو پلائیس اللہ فرماتا ہے سونے اولائکا حابطت اپنے چاچے نو آکھ جیڑا کچھ کیتے ہی چٹ ہو گیا ہے او دی نماز تے اعتبار کوئی نہیں روزے تے کوئی نہیں حج تے کوئی نہیں زکاة تے کوئی نہیں حاجیاں دی اتے خدمت کر کے ستو پلائے اللہ نو اعتماد کوئی نہیں تو اعتبار کیتی کھڑا جو میں سنیا کننا نال بسم اللہ اللہ اکبر پڑھدا کھلا تے رگڑے دا کھڑا اللہ فرماندا ہے جیڑی نماز پڑھی میں قبول نہیں کریندا تے زبان نال تکبیر کی میں قبول کرے سا اللہ دے ہاں مشرک دا کوئی عمل قبول تے تکبیر بھی تے عمل ہے نا نماز قبول ہے روزہ حج زکاة سجدہ رکوع نظر نیاز سور پکار کوئی شے تکبیر ایک قبول ہے چونکہ ایسا کھاونا گوشت اسا دال تا نہیں کھا سکتے نا اس واسطے اسا کہ تکبیر دی خیر ایک قبول ہے تے باقی ہر شے مردود ہو گئی ہے مشرک دی ہر شے مردود ہے کوئی شے قبول کوئی نہیں فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا گل اتھو شروع کیتی ہے کہ جڑے بندے ستے پائن انہاں نو بھی بھوک نہیں لگ دی وہ جاگن تے تاں بھوک لگے تے جڑے بندے مر گئے انہاں نو بھی بھوک نہیں لگ دی جڑے ویلے حضرت عزیر علیہ السلام جاگے نے اس ویلے انہاں نو اللہ پاک فرماتا ہے فَانْظُرْ إِلَىٰ طَعَامِكَ وَشَرَابِكَ لَمْ يَتَسَنَّ اے میرا پیغمبر ون اپنے کھانے نو ویک توجہ دے
نال ون اپنا لوٹا پانی والا جیڑا بھر کے گھروں آئے او بھی ویکھ جڑے ویلے حضرت نے ویکھیا روٹی جویں گرم کھینا اینو میں گرم سالن جویں گرم لے اینو میں گرم پانی جویں مٹی دے لوٹے پا کے جویں ٹھنڈا پانی گھڑے دا پانی اوے ٹھنڈا موجود ہے لم یتسنا لم یتغیر اللہ اکبر اللہ فرماندا ہے نہ پانی دا ذائقہ بدلیا نہ سالن دا بدلیا نہ روٹی دا بدلیا تو روٹی رات نو رکھے سویرے ذائقہ بدل ونجے سالن رات نو رکھے ذائقہ بدل ونجے پانی رات والا سویرے پیویں تے ذائقہ بدل ونجے عائشہ تو توحید و سنت عقیدہ سن جیڑی چیز نبی دے وجود دا حصہ بنن والی ہوئے نبی دے پیٹ چ غذا بنن والی ہوئے اللہ اس غذا دا بھی ذائقہ نہیں بدلن دیندا تے جیڑا وجود ہے او کی بھی اللہ تبدیل ہون دیندا ہے ایک صدی نہیں 1000 صدیاں گزر ونجن تا نبی دے وجود تے جیڑے وال لگے ہوئے نے اس وجود دے وال چ بھی کوئی تبدیلی نہیں آ سکتی کوئی رد و بدل نہیں ہو سکتا جڑا وال کالا ہے او کالا راسی او چٹا ہی نہیں ہو سکتا جڑا وجود نہ لگا ہوئے او لگا ہی راسی کدے وجود تو اللہ ڈھان بھی نہیں دیندا نہ نیند دی وجہ تو تے نہ موت دی وجہ تو اللہ فرماندا ہے میرے عزیر علیہ السلام نے کھانا ویکھیا تا ٹھیک ہے پینا ویکھیا تا ٹھیک ہے ہن سواری دی فکر پیدا ہوئی ہے اتنی عرصہ جو گزر گئے اللہ دے 100 سال میرے کھوتے شریف دا کے بنیا توجہ ہے اساں تا جڑا نبی دی سواری ہوئے اساں تا اونوں شریف آدے اساں تا او دا احترام کریں دے نبی دے ہاتھ وچ سوٹا ہوئے تے اساں دے سوٹا شریف نبی جڑے کھوتے تے چڑھ ونجے اساں دے کھوتا شریف توجہ ہے جاگ دے ودے ہو احترام تو کرنا چاہیے نا جڑا احترام اللہ جس دا بنایا ہے او احترام ہونا چاہیے اچھا اللہ فرماتا ہے منظر الہ مارکا ذرا اپنی سواری دیر ویکھیا سواری تا کوئی نہیں مر گئی ہے او دیتے موت آ گئی ہے ہڈیاں بسیدہ ہو گئیاں تے چورا چورا ہو گئیاں تے چمڑا گل تے سڑ گیا تے وال اڈ پڑ گئے اندھیریاں نال تے ہواواں نال ڈھانچا جڑا بالکل چورا بنیا پیا تے چھوٹیاں چھوٹیاں ہڈیاں نظر آندیاں پیاں اللہ دے منظر الہ مارک ویکھ ذرا اپنی سواری دیر اللہ سواری تا مر گئی ہے میرا گدھا تے خچر شریف تا مر گیا ہے ختم ہو گیا ہے اللہ پاک فرمان دین ہونے آ میں تیرے سامنے انہوں زندہ کرے سا تو ویکھ لے اور سوال دا جواب آندہ پہ ہے انہاں کیا جے اے جڑے وسطی والے مرے پین توجہ ہے اے چک ملتانی والے جڑے سارے مر گئے اے کیویں جیندے ہو سن اگوں اللہ نے انہاں نو جیندہ نہیں کیتا اللہ نے عزیر علیہ السلام نو موت دے کے 100 سال بعد انہاں نو جیندہ کیتا ول جڑی سواری گدھا آئی اس نو مار دیتا کھانا محفوظ رہا حالانکہ کھوتے دی نسبت کھانا جلدی ختم ہونا چاہیے کھوتا تا جیندی چیز ہے چر پھر کے گزارا کر کے کئی سال تک جیندہ رہ سکتا مگر اللہ نے صدی تک کھانے نو خراب نہیں ہون دیتا جیڑی شاید دا امکان کوئی نہ او مر گئی او ختم ہو گئی جیدہ امکان اللہ انہوں بچا لیا محفوظ کر لیا 100 سال تک او دوتے موت ٹکی رہی ہون اللہ فرماتا ہے سونیا جیڑا تو آکھیا بھی نا انا یحیی ہذہ اللہ بعد موتہا کہ انہاں نو کیویں جیندہ کرے سے ہن آ میں تینوں وکھاواں
وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما. اللہ فرماتا ہے تھوڑا جہاں اپنی نظروں سامنے رکھی جڑے پاسے وہ ڈھانچے دیا ہڈیاں پئیاں ہوئی اسے ٹائم ہڈیاں اڑ کے جڑنیاں شروع ہو گئی ہڈیاں دا ڈھانچہ بن گیا تے اتنے گوشت چڑھنا شروع ہو گیا گوشت چڑھ گیا تے اتنے چمڑا چڑھنا شروع ہو گیا چمڑا چڑھ گیا تے اتنے رنگ آ گیا رنگ بڑھیا تے اتنے وال آ گئے جی میں وال ہوتے اتنے بڑے ہوئے ہیں. اللہ فرماتا ہے ویکھ لے اپنا گدا شریف سیان گن پہچان گن اس گدے نے بولنا بھی شروع کر دیتا. حضرت وہ دے بول نو بھی ویکھ لیا تے سن لیا کہ واقعی میرا گدا ہے وہ دی شکل نو بھی ویکھ لیا کہ واقعی میری وہ سواری ہے جڑی مر گئی ہے. اللہ مینوں پتہ لگ گیا ہے فلما تبین له قال اعلم ان اللہ علی کل شیء قدیر. اے میرا اللہ مینوں پتہ لگ گیا ہے کہ تیرے نال دا قادر تیرے نال دا قدرت والا کوئی نہیں. اس گل دا مینوں یقین ہو گیا اے تا سمجھ آ گئی ہے کہ تو مویا نو کنج جیندا کرنا ہی پر اے سمجھ کوئی نہیں آئی مینوں کیوں مارے آئی. گل سمجھ آندی پئی ہے میں تینوں آکھیا جے مویا نو کیویں جیندا کریندا ہے الٹا تو مینوں بھی مار دتا ہی میں بھی 100 سال توڑی موت دے مزے چک کے آیا کھلا. اللہ اے کیوں کیتا ہی اللہ فرماندا ہے تیرے گدے نو موت دتی ہے تینوں اپنی قدرت وکھاون واسطے تینوں موت دتی والی نج اللہ کا آیت للناس تیری موت چک ملتانیاں نو مسئلہ سمجھاونا ہے. توجہ ہے تیری موت کائنات والے واسطے عبرت نشانہ تے مسئلہ بنا کے لوگاں نو مسئلہ توحید سمجھاونا ہا تے گدے نو موت دے کے تینوں مردیاں نو زندہ کرن دی اپنی قدرت وکھاونی ہے. مسئلہ سمجھ آیا ہے. بندے دی جڑی تمنا ہوئے نا بندہ دل تمنا کر سکتا ہے مگر پوری کنج ہو سی جی میں ساڑے مالک دی مرضی ہو سی. ایک بندہ ہاتھ درخان ہے کون ہے درخان ہے مزدوری کریں دا ودا ہے تے میں پتہ چلے آ کہ اللہ دے نبی آئین تے اس وسطی دے اندر آ کے انہیں واز کرنا شروع کر دیتا ہے. لوگاں نو مسئلہ دسنا شروع کیتا ہے تے لوگ سارے چودھری ہن تے سردار ہن تے وڈ وڈیرے ہن انہاں کہ ساڈی وسطی دے اندر تے نواں مسئلہ تے نویں گل انہاں نے نبیاں نو مارنا شروع کر دیتا. جدو انہاں نبیاں تے حملہ کیتا نہ تے کٹیا ماریا اس لے اے درخان دا پتر لوگاں دیاں منجیاں تے پیڑیاں ودا ٹھکیندا ہا تیسا موڈے تے چائی ودا ہا آری ہاتھے پائی ودا ہا او دے کناں تے آواز پہنچی جی اے ان تاقیہ دی بستی جھگڑا پائے گیا. کوئی بندے ہیں حسین بڑن سوہنے بڑن جے انہاں دا بندہ چہرہ ویکھے تا کئی دنہ دی بوکھی لے ویندی ہے مگر کیڑے بد قسمت لوگ ان بستی والے جڑے انہاں نو ماری کٹی ویندن. ذرا یار ون کے ویکھاں تا صحیح جڑے ویلے او درخان دا پتر ٹریا اتھوں اللہ نے قرآن بناونا شروع کر دیتا. جاء من اقصى المدینۃ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا يسألكم علیہ اجرا وهم مہتدون. جڑے ملو برادری تے قوم والے مرندے کھلیاں اللہ دا جاء من اقصى المدینہ او شہر دے کنارے تے اپنے کام واسطے نکلے ہوئے آئی او حبیب نجار جی میں پتہ لگا درخان نو دوڑ پہ جڑے ملے چلے آئے او دا چلنا اللہ قرآن بنائے او دے دوڑنو اللہ قرآن چا بنائے. من اقصى المدینۃ رجل یسعی وڈا
ساڈا کم دا بندہ ہا تے ساڈی مرضی دا بندہ ہا جڑا دوڑ دوڑ کے آندا پیا ہا جڑے ویلے آیا تے گو قوم والے کٹیندے کھلیاں اللہ فرماندا فعززناہما بثالث اساں انہاں نبیاں دی تائید واسطے درخان دے دل وچ گل پا دتی اس اپنا کام تے مزدوری چھوڑ دتی اتھائی دوڑیا تے آ گیا اس قوم دے کول جڑے ویلے آیا تے گو کٹیندے کھلیاں تے مریندے کھلیاں نبیاں دے چہرے زخمی ہوئے پین لولوان ہوئے پین اس لے قوم والیاں نو آندا ہے اتبعوا من لا يسألكم علیہ اجرا انہاں دی گل کیوں نہیں منیندے جڑے مزدوری بھی نہیں منگدے جڑیاں فیساں بھی نہیں منگدے تے پیسیاں دا مطالبہ ہی نہیں کریندے روٹی دا مطالبہ ہی نہیں کریندے انہاں نو کیوں مریندے ہو اے تا اللہ دے بھیجے ہوئے انہاں دی روٹی دا انتظام ہی او کریندا ہے انہاں دے معاملات ہی او آپ چلائی رہدا ہے اے صرف آ کہ تانوں اللہ دا گل تے پیغام سنا دین او میری قوم والے ہو تساں کیوں نہیں منیندے تے کیوں نہیں سن دے تانوں کہ ہو گیا ہے جڑے ویلے قوم والے نے اپنا مذہب دسیا تے اپنا عقیدہ دسیا اس ویلے حبیب نجار نے تھوڑی جی تقریر کیتی اللہ اکبر او تقریر ہی اللہ نو پسند آئی اللہ قرآن بنا چھوڑیا وَمَا لِيَ لَا أَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ أَأَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ لَا تُغْنِ عَنِّي شَفَاعَتُهُمْ شَيْئًا وَلَا يُنْقِذُونَ إِنِّي آمَنْتُ بِرَبِّكُمْ فَاسْمَعُونَ اس لئے قوم والے انوادہ مینو کے ہو گیا ہے ذرا میری گل توجہ نال سنو دھیان نال اس بڑے طریقے نال مسئلہ سمجھاتے ہیں مالی اللہ عبد الذی فطرنی وإلیہ ترجعون کہ تھی گیا میں درخانوں کہ میں اُدھی عبادت نہ کرا جس میں نو پیدا کیتا ہے جس میں نو رزق دیتی جس میں نو صحت دیتی جس میرا جسم بنایا ہاتھ صحیح سالم بنائیں اکھاں صحیح سالم بنائیں پیر صحیح سالم بنائیں جس رب نے میرے نال اتنا احسان کیتا ہے میں او دی عبادت کیوں نہ کرا کوئی میں بے وقوف تا کوئی نہیں کہ میری مت تا نہیں ماری گئی اتخذ من دونہی آلہتن کیا میں انہاں نو الہ بنا لواں جے میرے مالک دی مرضی آونجے جے میرے پیر چ کنڈا چبھا دے وے تے ساری کائنات دے الہ جڑے دنیا بنائے نے کٹھے تھی ونجن بھاویں نوری بھاویں ناری خاکی حجری شجری اول آخر چھوٹے بڑے اصغر اکبر اجدر اولا آلہ کامل مکمل سارے جمع تھی ونجن بھاویں حبیب طبیب نصیب ہوون کٹھے ہو ونجن بھاویں کریم کریم ہوون کٹھے تھی ونجن بھاویں نبی ولی ہوون جن فرشتے ہوون سارے دے سارے جمع تھی ونجن اگر میرے رب دی مرضی بن ونجے مینوں دکھ دیون دی تے رب کعبہ دی قسم لا تغنی انی شفاعتهم شیئا ولا ينقذون ایک کدے بھی مینوں اس تکلیف تو بچا نہیں سکتے نہ آپ بچا سکتے نہ سفارش کر کے بچوا سکتے نہ کدے رشوت دے کے بچوا سکتے انہاں دی طاقت ہی کوئی نہیں جے میرا مالک مینوں دکھ دے وے تے کوئی دنیا دا بندہ سکھ نہیں دے سکتا جے او سکھ دے وے تے کوئی دکھ نہیں دے سکتا میں ایو جے دی کیوں پوجا کرا جنہاں دے ہاتھ وچ نفع بھی کوئی نہیں تے نقصان بھی کوئی نہیں پوجا تا او دی کرنی چاہیے جے دے ہاتھ سارے جہان دا نظام ہوے مصطفیٰ مسلک حق جمعیت اشاعت التوحید والسنہ حضرت مولانا سجاد الرحمن سے ملتانی امام انقلاب علامہ احمد سعید خان ملتانی تو سا جتنا زور لو پچھلے قسم چاہیے گھروں انہاں نہ تو جواب ہاں دا دیونے تے نہ دا دیونے بندے دے پتر ہاں نہ ترائے وہ سویرے سویرے اٹھیا نہ تریاں پتراں کو گل پوچھدا ہوندا پتر تو کے کر سے او سا کہ بابا جند جان حاضر ہے او سا کہ تو بھی ٹھیک ہے دوے بندے کو پوچھا او سا کہ ابا بھاویں مرے تے بھاویں جیویں میں کچھ نہیں کرنا میں ہی تھائیں بیٹھا تریے پتر کو ونجا پتر تو کے کر سے نہ ہاں تے نہ سر تلے او سا کہ اے دو پتر تا ٹھیک ہے نے تریا خطرناک ہے جڑا ہاں ہی نہیں کردا تے نہ ہی نہیں کردا
کوئی ہاں کرو یا نہ کرو تو پتہ تو لگے نا تھوڑا جیندے پے ہو کہ موئے پے ہو جیندے پے ہو والا آکھو نا سبحان اللہ جیندے جڑے ہوئے نا اللہ دا ذکر کر رہے ہوندے جڑا مر ونجے وہ اللہ دا ذکر نہیں کردا نبی علیہ السلام نے فرمایا ہاں جڑا بندہ لا یذکر ربہ کل میت جڑا بندہ رب نو یاد نہ کرے انہوں مردہ سمجھو تے جڑا بندہ رب دا ذکر کر رہا ہوئے انہوں زندہ اللہ دا ذکر زبان تے جاری ہوئے جڑے ویلے اس نے گل کی تھی وڈیریاں نے انہاں کہ چھوڑو نبیاں نو پہلے سے درخان دے پتر دا کام کرو اے کون ہوندہ ہے ساڑھے سامنے آکے تے واز کرن والا تے بیان کرن والا انہاں آکے حبیب نجار تے حملہ کیتا تے قتل کیتا جنہیں ملے قتل کرن لگے اللہ فرمایا انہاں قتل کیتا تے میں عدل کیتا انہاں قتل کیتا تے میں اپنا فضل کیتا کنج فضل کیتا انہاں ماری تلوار تے سر دھڑ نالو جدا تھی گیا او دا بدن تا انتاکیہ دی بستی وچ پیا ہو تا شہید گیا او دا بدن زمین تے پیا تے اللہ دا کی لدخل الجنہ کی لدخل الجنہ جا تو جنت سیرہ کر جا جنت تیرا داخلہ ہو گیا 70 سال دا گناہگارے 70 سال دا خطا کارے او آپ آدھا میں 70 سال توڑی بتاں دی پوجا کی تھی پتھراں دی پوجا کی تھی جڑے ویلے مسئلہ توحید سمجھ آیا اس ویلے میں توحید والیاں دی دھڑ کر کے اپنی جان اللہ دے ناتے قربان چکی تھی اللہ میں نو سلا دیتا ہے تے کے سلا دیتا ہے او آدھا لوگوں کا یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین جنہیں ویلے میں نو مسئلہ سمجھ آیا انہاں میں نو قتل کیتا شہید کیتا میرا جسم دنیا تے رہ گیا تے میری روح جنت دیاں سیرہ ودی کریں دیئے اللہ اسے ویلے آکھا اے شہید نو لے جو کتھے ادخل الجنت تھائیں 3 چاکے تک کوئی نہیں بنی کھلی کتھا ہے 7 آسمانہ تو اتے ہے جنت ہون جنہ دا ایمان ہے قرآن نال او تا جنت منیندہ ہے اتے تے شہید دی روح نکل کے گئی کتھے اتے تے جدو نبی دی روح نکلی اووی اتے شہید تلے صدیق تلے صالحین تلے متقی تھلے نبی دی روح سارے تو اتے شہید زندہ جنت اس تو اعلیٰ زندہ نبی جنت نبی دی زندگی بھی جنت والی شہید دی زندگی جنت والی صدیق دی زندگی جنت والی صالحین دی زندگی مع النبیین توجہ ہے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ نے انہاں سارے دا درجہ دسیا اوہو پہلا درجہ صدیق دا دوجا درجہ شہید دا تریجا درجہ صالحین دا شہید بھی تھلے صدیق بھی تھلے صالحین بھی تھلے مگر نبیاں دے مکان اتے اور ساریاں نبیاں دے مکان تھلے محمد الرسول اللہ دا مکان نبیہ تو بھی ہوتے اعلیٰ زندگی اسا نبی دی زندگی دے قائلاں شہید دی زندگی دے قائلاں کوئی بندہ تو انہوں اگر بھڑکاوے تے کوشش کرے اے شہیدان دی زندگی نہیں منیں دے اے انبیاء دی زندگی نہیں من دے رب کعبہ دی قسم شہید دی زندگی او من دے ہاں جڑی قرآن نے آکھیے نبی دی زندگی او من دے ہاں جڑی قرآن نے آکھیے جڑی زندگی مولوی بنائی ودن اے زندگی ادنا ہے تے جڑی زندگی اللہ شہید تے نبی نو موت تو بعد دیتی او زندگی آلہ ہے او مکان بھی آلہ او جہان بھی آلہ
او انعام بھی آلہ، او شان بھی آلہ، او رتبہ بھی آلہ، او رفت بھی آلہ، او بلندی بھی آلہ، کمال بھی آلہ، جمال بھی آلہ، جلال بھی آلہ، وقت اقبال آلہ، حتیٰ کہ انہوں دا ایک ایک لمحہ سارے جہان تو آلہ۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا۔ اللہ دا اے زندگی فانی ہے، او زندگی باقی ہے، اے جہان فانی ہے، او جہان باقی ہے۔ محمد پاک نے فرمایا اللہ فاختار الآخرہ، مینو او جہان پسند ہے جڑا جہان ہمیشہ رہن والا ہے۔ اے دنیا دا جہان ہمیشہ نہیں رہنا، ہمیشہ اگلے جہان وچ رہنا ہے، تے محمد پاک نے اگلا جہان پسند کیتا، تے اللہ نے شہید دی زندگی دس دیتی کہ انطاکیہ دی بستی وچ درخان دا پتر قتل ہویا، جسم اتھے رہ گیا تے روح جنت وچ داخل ہو گئی، زندگی باقی، ملاقات باقی، وما علینا الا